جی وانا صاحب، ساریاں توں پہلے تے ایہہ دسو کہ جیہڑا ایہہ واقعات نیں، ایہہ کھلون دا ناں نہیں لے رہے، ایہدے تے فل سٹاپ لانا جیہڑا ہے، اوہ جنہاں دی ذمہ داری ہے، تسی کی سمجھدے ہو کہ اوہ پوری طرح نبھا سکے نیں، نہیں نبھا سکے؟ یا اس توں اگے اگر چلیے تے گورنمنٹ جیہڑی ہے، اوہدا وچ کی کردار تسی سمجھدے ہو کہ پنجاب گورنمنٹ بالکل چپ کر کے بیٹھی ہوئی ہے؟ تے اس تے تھوڑا جیہا بولو، ذرا گل کرو۔ دیکھو جی، سب توں پہلے سانوں ایہہ دیکھنا پئے گا کہ ٹارگٹ کلنگ اج توں جاری نہیں ہے۔ بلوچستان دے اندر وی خود وزیر اعلیٰ بلوچستان دے بقول تقریباً 5000 پنجابی جیہڑا ہے اوہ ٹارگٹ کلنگ دا شکار ہو گئے نیں اور لکھاں پنجابی جبری بے دخل کر دتے گئے نیں بلوچستان توں۔ اور ایون کہ عطاء اللہ مینگل صاحب دے دور وچ وی پنجاب ڈومیسائل دے نال ایہہ سلوک کیتا گیا، جس دی گواہی موجودہ وزیر اعلیٰ بلوچستان وی دے چکے نیں۔ ہن اک تے سانوں ایہہ تلاش کرنا ہے کہ ساڈا مجرم کون ہے۔ وقتی رد عمل، واقعہ ہون توں بعد جیہڑا وقتی رد عمل ہے، صرف اس نال کم نہیں چلے گا، بلکہ سانوں اس اتے ڈونگھی سوچ وچار کرنی ہے اور ایہہ دیکھنا ہے کہ ایہہ کیوں ایسا ہو رہیا ہے کہ دوسرے صوبیاں دے اندر پنجابیاں دے بارے مسلسل منفی جیہڑا ہے اوہ پراپوگنڈا ہو رہیا ہے اور مسلسل بے بنیاد قسم دے الزام لائے جا رہے نیں۔ اس واسطے سانوں ایہہ دیکھنا کہ ٹارگٹ کلنگ کی ہے۔ ٹارگٹ کلنگ پنجابیاں دی صرف بلوچستان دے اندر نہیں ہو رہی یا صرف سندھ دے اندر نہیں ہوئی۔ پنجابیاں دی ٹارگٹ کلنگ صرف کسے دوسرے صوبے چ نہیں، بلکہ پنجابی تے اپنے صوبے دے اندر ٹارگٹ کلنگ دا شکار ہے۔ اور اج توں نہیں، 77 سال توں پنجابی ٹارگٹ کلنگ دا شکار ہے۔ اور ہن جس طرح دوسرے صوبے، دوسریاں قوماں اس ریاست توں بدظن ہو رہیاں نیں، ریاست نوں شاید ایہہ بہت ضروری ہے کہ اوہ سوچے کہ اگر پنجابی وی اس توں بدظن ہو گئے اور پنجابی وی اوہی جذبات اوہناں دے اندر پیدا ہو گئے جیہڑے دوسریاں چھوٹیاں قومیتاں دے اندر نیں، تے کیا اس ریاست دا وجود، اس واسطے ایہہ فکرمند نہیں ہن؟ پنجابیاں دی ٹارگٹ کلنگ، اس دا اندازہ لاؤ کہ پنجابیاں دی تاریخ، زبان، اوہناں دی رہتل، ہر چیز دی ٹارگٹ کلنگ 77 سال توں ایہہ ریاست کر رہی ہے۔ اور ہن ایہہ واقعہ ہون توں بعد جس طرح پنجابیاں دے اندر رد عمل آیا ہے، اک فطری رد عمل ہے، جس نوں دوسرے صوبے کسے وی رنگ دے اندر منفی رنگ لے رہے نیں۔ جس طرح کہ ہنی عامر صاحب نے گل کیتی کہ اتھے پاکستانی نہیں ماریا گیا، اتھے کوئی شیعہ، سنی یا اہل حدیث نہیں ماریا گیا، اتھے کوئی مزدور اور کارخانے دار وی نہیں ماریا گیا، بلکہ اتھے سپیسیفک جیہڑا ہے اوہ شناخت کر کے پنجابی ماریا گیا۔ سو اسی جدوں مقتول دی گل کراں گے تے اسی اس دی اس شناخت دی گل کراں گے جس دی بنیاد اتے اس نوں قتل کیتا گیا اور جس اتے اس واقعے توں پہلے وی 5000 پنجابی مارے جا چکے نیں۔ سب توں پہلا سوال ریاست کولوں ساڈا بندا ہے کہ ریاستی ادارے، ریاست کیا پنجابیاں نوں تحفظ دین وچ ناکام ہو چکی ہے؟ اگر اوہ ناکام ہو چکے نیں اور پاکستان دے کجھ علاقے پنجابیاں واسطے نو گو ایریا بن چکے نیں، تے فیر اوہ اناؤنس کیوں نہیں کردے کہ فلاں فلاں ایریا پنجابیاں واسطے نو گو ایریا ہے؟ فیر سانوں ایہہ چورن نہ کھلان یکجہتی دے اور اس دے، فیر سانوں کلیئر دسیا جائے۔ اور اگر ایہہ ملک اک ہے، ایہہ فیڈریشن ہے، اور اگر دوسرے صوبیاں دے لوک پنجاب وچ آ کے پرامن باعزت زندگی گزارن دا حق رکھدے نیں، میرا سوال ریاست کولوں ہے کہ فیر پنجابی دوسرے صوبیاں دے اندر جا کے اپنی جان اور مال نوں خطرہ محسوس کیوں کردا ہے اپنی جان مال واسطے؟ اور اس نوں اوہ خطرہ محسوس نہیں کردا، بلکہ اس دی جان جا رہی ہے۔ ساڈیاں لاشاں آ رہیاں نیں۔ کوئی پنجاب دا شہر ایسا نہیں ہے جتھے پنجابی بچیاں دیاں لاشاں نہیں آئیاں۔ اور اج اسی اوہناں دے سوگ وچ پھوڑی پا کے بیٹھے ہاں۔ ایہہ پنجاب دے ویہڑے چ پھوڑی پئی ہے۔ پنجاب اس وقت زخمی ہے، پنجاب دکھی ہے، پنجاب دے شہراں چ لاشاں آئیاں نیں۔ اور اسی ریاست کولوں سوال کرن وچ حق بجانب ہاں کہ ریاست کتھے ہے، ریاستی ادارے کتھے نیں؟ کیا میرا ایہہ جرم ہے کہ میں پنجابی ہاں، میں بلوچستان وچ نہیں جا سکدا، میں کے پی کے دے اندر نہیں جا سکدا، میں سندھ دے اندر نہیں جا سکدا؟ کیا ایہہ میرا جرم ہے؟ اور اس توں بعد دوسرا سوال میرا پنجابی اشرافیہ توں ہے، جیہڑی بالکل گونگی بن کے بیٹھی ہے اور اوہ ووٹ لین دے واسطے پنجاب دے وارث بن جاندے نیں۔ کوئی خادم پنجاب ہے، کوئی پنجاب دی دھی ہے، کوئی پنجاب دا پیو ہے، لیکن جس وقت پنجابی بچیاں دیاں لاشاں آندیاں نیں تے ایہہ سارے کھڈاں دے اندر وڑے ہوندے نیں۔ سانوں کھل کے بولنا ہوئے گا، ایہناں بچیاں دی قاتلاں وچ شامل ہے پنجابی اشرافیہ۔ اور پنجابی اشرافیہ دا ایہہ اردو آبی مائنڈ سیٹ اور جیہڑا اپنی دھرتی نالوں، اپنی زبان نالوں، اپنی تاریخ نالوں کٹ کے جیہڑی خلائی مخلوق پنجابی اشرافیہ بنی پئی، اس نے سانوں پنجابی عوام نوں ذلیل کرایا، پنجابی عوام نوں نقصان پہنچایا۔ سو سانوں پنجابی اشرافیہ دا گریبان وی پھڑنا ہے۔ اج پی ٹی I توں، پیپلز پارٹی توں، جماعت اسلامی توں اور نون لیگ توں تعلق رکھن والا کوئی وی پنجابی اشرافیہ دا نمائندہ کیا انہاں بچیاں دے سر تے ہتھ رکھن پہنچیا؟ ساڈا کسے انہاں دی سیاسی وابستگی نال تعلق نہیں ہے، ساڈا انہاں دے کسے مذہبی وابستگی نال تعلق نہیں ہے، لیکن ساڈا سوال ایہہ ہے کہ اج پنجاب دے ویہڑے وچ لاشاں پئیاں نیں پنجاب دے بچیاں دیاں، تے ایہہ پنجاب دے وارث، پنجاب دی دھی، پنجاب دا خادم، پنجاب دا پیو کتھے بیٹھے نیں؟ اور سانوں گریبان انہاں دا پہلے پکڑنا ہے۔ اور تیسرے نمبر تے میں سمجھنا کہ اس قتل و غارت، اس تعصب دی ذمہ دار چھوٹے صوبیاں دی اوہ اشرافیہ ہے جیہڑی اپنی لٹ مار دے اندر پنجابی اشرافیہ دی اتحادی ہے، لیکن اپنی لٹ مار، اپنی کرپشن نوں چھپان واسطے اوہ اپنے عوام نوں اک سادہ جیہا رستہ دکھا دیندی ہے کہ تہاڈے تمام مسائل، تہاڈے سارے دکھاں دا ذمہ دار پنجابی ہے۔ ایہہ تعصب پیدا جتھوں جتھوں ہویا ہے، سانوں اس the root cause تلاش کرنی ہے۔ سانوں وقتی رد عمل نہیں دینا کہ اج اگر ساڈے نال ایہہ واقعہ ہویا تاں اسی وقتی رد عمل دے کے اور فیر جیہڑا اوہ رد عمل ختم ہو جاندا ہے کچھ ٹائم توں بعد، لیکن سانوں اس بیماری دی جڑ تک پہنچنا ہے۔ اوہ اشرافیہ وی سوچے، پشتون اشرافیہ، بلوچ اشرافیہ، کہ خدا نہ خواستہ اس ملک دے اندر اگر نسلی، فرقہ وارانہ تعصب توں بعد، اگر دوسرے جیہڑا اوہ تعصبات توں بعد اگر نسلی اور لسانی تعصب شروع ہوندا ہے تے کیا انہاں دی اپنی قوم متاثر نہیں ہوئے گی؟ اسی اس ملک دے اندر لسانی تعصب نوں روکنا ہے، اسی روکنا چاہ رہے ہاں اور اسی تعصب اور دہشت پسند سوچ دے خلاف کھڑے ہاں کہ ایہہ ختم کرو، لیکن اس دی ذمہ دار اک عام بلوچ نہیں ہے، اک عام پشتون، عام پنجابی نہیں ہے، بلکہ پنجابی اشرافیہ اور اس دی اتحادی پشتون اور بلوچ اشرافیہ ہے۔ اور جب تک اسی اپنا دشمن نہیں پہچاناں گے، اسی اپنا مسئلہ حل نہیں کر سکتے۔